آہ اوہناں دا گھر آ گیا جی، جو ماتا سی۔ آہ تہاڈا گھر آ گیا، ہن دھیان نال ویکھ لئیں۔ کی ویکھاں اوتھے ہن؟ چل نگاہ لا نا تھوڑی کو، آہ گیٹ we آوے گا ہن۔ جی۔ اک چھڈ کے دو سیگے۔ آہو۔ اچھا۔ جی۔ آہ گھر ہے جی ایہناں دا۔ آہ گیٹ آ گیا تہاڈا اگے، ہن گیٹ پچھانیں اپنا۔ اوہناں دا اللہ بھلا کرے جنہاں نے سانوں وکھایا اپنا گھر۔ اللہ بھلا۔ اللہ اوہناں نوں صحت دے، تندرستی دے۔ ساڈے گھر تے نا، ہاں جی۔ اسیں جدوں ریاست پٹیالے اجڑ کے آئے سی نا مر کے، ہاں جی۔ کجھ ودھیا گھٹیا، ساڈے گھر توں کئی مرے آ لٹن توں۔ ایہہ گھر دے وچ آ گئے۔ ایہہ ہن گھر دے وچ آ گئے نیں جتھے تسیں رہندے ہو۔ تسیں آہندے ہو نا ڈھاہ دتے نیں، جیویں دے ہے سن بالکل اونج دے اونج ہی نیں۔ آہ مستریاں دے گھر سی۔ ایہہ مستریاں دے گھر سن۔ ترکھاناں دا گھر وی سی۔ آہ گلی آ ماتا دی۔ ماچھیاں دا، جھوراں دا۔ سارا مسلمان بھائی چارہ۔ ہاں جی۔ ایہہ صرف اس ٹائم دی آ۔ کدے ہے سی۔ تے ایتھوں اکٹھے ہو کے ایتھوں فیر ملیرکوٹلے جاں پٹیالے کیمپ وچ بھیجے گئے سی۔ ہاں جی۔ جو وی ایتھوں دی ملازم دی پولیس سی، جو چھڈ کے آئے سی اوہناں کیمپاں وچ۔ ایہہ جگہ پیر یارھویں والے دی آ۔ ایہہ وی مسیت دے نال ہی آ۔ پیر یارھویں والے دا۔ ہاں جی۔ جیہڑا دربار سی کول تہاڈے۔ ایتھے اکٹھے ہو گئے۔ السلام علیکم جی، ست سری اکال، آداب دوستو سب دا۔ پنجاب دی ٹیم ایس ٹائم لالہ پور دے وچ پہنچے ہاں۔ جس طرح تسیں پہلی ویڈیو ویکھی، ماں جی دے خاندان دے نال اوہناں دی ملاقات کروائی، ایہناں دے بھائیاں دے نال، ایہناں دیاں بھتیجیاں دے نال۔ تے ہن اسیں وکھاؤن جا رہے ہاں جی ماں جی نوں اوہناں دا پنڈ۔ دیکھدے ہاں 77 سال بعد ماں جی اپنا گھر ویکھ کے، اپنے اوس پنڈ نوں ویکھ کے کی محسوس کردے نیں۔ آؤ دکھاندے ہاں ایہناں نوں ایہناں دا پنڈ۔ اج 77 سال بعد اوہ مسجد وی وکھاواں گے جتھے ایہناں دے والدین نوں شہید کیتا گیا سی، ایہناں دے بھین بھرا ایہناں دے کولوں جدوں وچھڑے سی۔ تے آؤ ہن دکھاندے ہاں ایہناں نوں اوہ ویڈیو جیہڑی سانوں پنجاب توں جسویر کور بھین اوہناں نے بھیجی ہے۔ ہاں جی، ایہہ اوہ مسیت ہے جی، جدوں 47 دی ونڈ ہوئی سی، اودوں جنے وی مسلمان بھائی چارہ سی، ایتھے اکٹھا ہویا سی ایس جگہ دے اپر۔ ایہہ چیز اوس ٹائم دی آ مسیت۔ مسیت دسو۔ ایہہ اندروں وی دکھا دیندے۔ ایہہ مسیت ہے، مسیت۔ ایہہ دیوار تاں بعد چ ماری ایہناں نے، جیہڑی اندرلی مین جگہ تہانوں دکھا دیندے آں۔ ہاں جی۔ ہاں جی، ایہہ مسیت ہوئی، ایتھے اکٹھی ہوئی سی سارا مسلمان بھائی چارہ۔ ہاں جی۔ ایہہ صرف اوس ٹائم دی آ۔ کدے ہے سی۔ تے ایتھوں اکٹھے ہو کے ایتھوں فیر ملیرکوٹلے جاں پٹیالے کیمپ وچ بھیجے گئے سی۔ ہاں جی۔ جو وی ایتھوں دی ملازم دی پولیس سی، جو چھڈ کے آئے سی اوہناں کیمپاں وچ۔ ایہہ جگہ پیر یارھویں والے دی آ۔ ایہہ وی مسیت دے نال ہی آ۔ پیر یارھویں والے دا۔ ہاں جی۔ جیہڑا دربار سی کول تہاڈے۔ ایتھے اکٹھے ہو گئے سی لوک۔ ہاں جی، ایتھوں فیر گڈیاں، بلداں تے، بلد ریڑھی تے اوہناں نوں لے کے گئے نیں۔ تے باقی آہ جگہ سی، ایس جگہ دی ایہہ اوس ٹائم دی آ۔ آہ مسیت آ۔ ایہہ آہ ہن تھلے ہن تیار کروائی آ، اپر والی پہلاں دی آ، پلستر ہن کروایا گیا۔ تے اوہ جدوں ایتھوں آہ مین جگہ گی، ایتھوں گئے سی ریسر پٹیالہ وجدا، ریسر، پنڈ ریسر پٹیالہ۔ تے باقی تہانوں ایہناں دا گھر بار سب کجھ دکھاؤندے آں۔ ٹھیک ہے جی۔ آ بےبے، ایہہ تہاڈا گھر ہے۔ اجے آؤن جان لگے نیں گھر۔ ایہہ اودوں تاں میری جگہ ایہی ہووگی نا، درخت درخت ہی ہون گے۔ بعد چ اسیں سی مرے تاں آئے، نہیں ساڈا پنڈ پنج مسیتاں سی، ایڈا پنڈ سارا رجپوتاں دا۔ اوہ دیکھو، ویکھو، ویڈیو ویکھو تسیں، گھر تہاڈے چلے نیں ہن، گھر پچھانیں۔ گھر اپنا۔ چلے نیں ہن، گھر ویکھیا جی۔ اپنا گھر ویکھیا۔ پیرخانہ وی ہیگا سی۔ پر آہ جگہ دسیا، دسیا۔ تھوڑا چر ہو گیا۔ قبر اوہ اندر آ، بابے دی، یارھویں والے دی۔ ایہہ ریسر پٹیالہ وچ آ جی۔ ہاں جی۔ آہ بن اوس ٹائم the ہیگا۔ 47 ویلے دا ایہہ ایتھے رکھیا رہندا سانبھ کے۔ ہاں جی۔ ایہہ جگہ وی بابے دی آ کھلی جگہ رکھی ہوئی آ۔ ہن ایتھے منتاں ہوندی آ، آؤندی آ جو سنگتاں باہروں، ہریک سکھنا پوری ہوندی آ بابے دی۔ ہاں جی، باہروں باہروں وی آؤندے آ بہت۔ چلو جی، آہ اوہناں دا گھر آ گیا جی، جو ماتا سی۔ آہ تہاڈا گھر آ گیا، ہن دھیان نال ویکھ لئیں۔ کی ویکھاں اوتھے ہن؟ چل نگاہ لا نا تھوڑی کو، آہ گیٹ we آوے گا ہن۔ ہاں جی۔ اک چھڈ کے دو سیگے۔ آہو۔ اچھا۔ جی۔ آہ گھر ہے جی اوہناں دا۔ آہ گیٹ آ گیا تہاڈا اگے، ہن گیٹ پچھانیں اپنا۔ ایہہ آہ ہے گیٹ تہاڈا۔ رہندے آ اوہناں دے بھائی دے۔ تے آہ زمیندار دے گھر سی جو ساڈے گھر سی۔ ہاں جی۔ تے ہاں جی، ایتھے اوہ نائیاں دا گھر سی۔ ایہہ نائیاں دا گھر ہے تہاڈے گھر دے سامنے۔ گھر دے سامنے کہندے نائیاں دا گھر سی۔ نائیاں دا گھر سیگا اوہ، انج کر کے۔ گل کردی سی، ماتا نوں آ جوگا، پتہ لگ جوگا۔ تے باقی آہ مستریاں دے گھر سی۔ ایہہ مستریاں دے گھر سن۔ ترکھاناں دا گھر وی سی۔ آہ گلی آ ماتا دی۔ ماچھیاں دا، گھیوراں دا گھر وی۔ سنو، سنو۔ ساڈے بوہے دے سامنے اودوں ونڈ ویلے سارا پریوار سنیاراں دا گھر وی سی۔ ایہناں دا ایتھے رہ گیا سی ونڈ ویلے۔ تے آہ گھر اوہ چیراں دے آ۔ موچیاں دا گھر۔ دادی جی، چیراں دا گھر۔ ہائے، بتھیرے گھر سیگے موچیاں، گھیوراں دا گھر سی، گھیوراں دا۔ دانے بھنن والے۔ آہ گھر سنیارا۔ ایہہ سنیارے دا گھر آ گیا جی۔ آہ سامنے سنیارے دا سی۔ ہاں، تو آؤ وے، ایہہ آ جے سنیارے دا گھر۔ سامنے سی۔ 10 سالاں پتہ ہی نہیں سی۔ تے اوہناں the gate ایتھے آ، دو گیٹ آ اوہناں دے۔ اک بھائی اودھر سی، جیہڑا بھائی اودھر سی۔ آہ تہاڈا گیٹ وکھان ڈئے نیں، دو تہاڈے گیٹ۔ دو سی۔ آہ اک گیٹ تے اک اودھر، دو بھرا سن۔ آہ ویکھ، آہ گیٹ اے، آہ اندر تہاڈا، اندر وڑ گئے نیں۔ آہ ویکھ لو۔ ایتھے ہوندا سی، ایتھے کولو لگے ہوندے سی۔ آہ ویکھ لے جتھے پھر کے آئی ایں، دھیان نال بیبے۔ ہاں جی۔ آہ گھر مستریاں دی سی۔ مستریاں دا گھر۔ اوہ اے سامنے سی۔ ہاں، ہاں۔ ترکھاناں دا۔ ہاں جی۔ اوہ گھر ساڈا ایہہ زمیندار آ، میرا آپدا گھر ہے جی۔ تے ایتھے کئی گھر ہوندے سی، ہندو، نائی، ہاں جی، سنیارے ایتھے ہوندے سی۔ اوہ جگہ سانوں دے دتی سی اوہناں نے۔ ساڈے گھر لٹن توں بڑے مرے آپو وچ ای۔ اودھر ویڈیو ویکھو تسیں، فیر بعد چ کراں گے۔ اوہ وی آ جیہڑی ماتا گل کردی آ۔ تے تہانوں کجھ پجڑ کے دکھا داں میرا پنڈ۔ پجر۔ آہ جی میرا پنڈ۔ ایہہ ریسل پنڈ آ جی۔ اوہ گردوارا صاحب آ۔ ریسل پنڈ ہے سی۔ آہ گھر نیں جتھے ماتا پنڈ آہی اے نا۔ رہندی رہی آ۔ تے آہ گھر آ جی ماتا دا۔ ماں جی، گھر ویکھ لو اتوں چھت۔ آہ گھر تہاڈا۔ ہاں جی۔ آہ اتے۔ سامنے دکھدا پیا، درخت ہے سی وچ۔ اتے چبارا وی سی۔ ہے چبارا وی۔ ہاں، ماں جی دا۔ پچھلے کوٹھیاں تے چبارا۔ تے ہن کتھے نیں ایس ٹائم؟ کی ویکھنا پترا، ڈھاہ ڈھو دتے ہونے اگلے نے۔ میں نا انج ای نیں مکان جیویں دے تہاڈے ہے سن نا، اوہ وہان ڈئے نیں جیویں ہے سن، ڈھائے ڈھوئے کونی۔ نا، اوہ لٹے نہیں۔ نا، اوہ انج ای نیں مکان، آ ویکھ پرانیاں چھتاں پئیاں نیں، آ ویکھ۔ آہو۔ جیویں پائے نیں نا تساں، اونج دے اونج ای نیں۔ اوتھے کونی آیا کوئی جی، تہاڈے مکان انج دے انج ای نیں۔ فیر ایہہ رہندے آ فیر۔ ایہہ ای رہندے نیں فیر۔ جیہڑے مرضی رہن پترا، اسیں کوئی جانا آؤنا۔ آ تسیں ویڈیو ویکھو۔ اوہ دربار۔ آ دربار اے۔ ہے سی گھر دے سامنے دربار۔ باقی لوکاں نوں سکول سکال ہو گئے۔ گھر دے سامنے تاں نہیں سی، کتے دور ای ہونا اے، گھر دے سامنے نہیں سی۔ چھت دے اتے چڑھے نیں، سارا کجھ وہان ڈئے نیں پنڈ۔ ایہہ گھر دے وچ آ گئے۔ ایہہ ہن گھر دے وچ آ گئے نیں جتھے تسیں رہندے ہو۔ تسیں آہندے ہو نا ڈھاہ دتے نیں، جیویں دے ہے سن بالکل اونج دے اونج ای نیں۔ ماں جی، تسیں گل وی کیتی تے گھر وی ویکھیا، کداں دا لگیا تہانوں؟ اچھا، کوئی جانا پترا؟ نہیں۔ یاد تے تازہ ہو گئی نا تہاڈی؟ ہاں، کوئی جانا اے نا کسے۔ نہیں، خوشی ہوئی اے تہانوں اوتھے جا ویکھیاں دی اپنا گھر؟ خوشی، دکھ ای آؤندا سگوں دیکھن دا، نہ آؤنا تے نہ جانا۔ ہاں۔ جنہاں نے تہانوں وہایا، دل خوش ہویا اوہناں تے؟ بھلا ہویا۔ ہیں؟ بھلا ہویا۔ اللہ بھلا کرے جنہاں نے سانوں وہایا اپنا گھر۔ اللہ بھلا۔ اللہ اوہناں نوں صحت دے، تندرستی دے۔ ساڈے گھر تے نا، ہاں جی۔ اسیں جدوں ریاست پٹیالے اجڑ کے آئے سی نا مر کے، ہاں جی۔ کجھ ودھیا گھٹیا، ساڈے گھر توں کئی مرے آ لٹن توں، لٹن توں۔ بھریا اے تاں سیگا، کوئی شے نہیں سی۔ اج کل کے سوئی نہیں چکی۔ ہاں جی، ہاں جی، ٹھیک۔ آپو وچ ای مر گئے لٹن توں۔ چلو، اوہناں دی مہربانی کرو اوہناں نوں، آہ تہاڈی مہربانی اے، سانوں وہایا اے۔ چل بھائی، بھلا ہووے تینوں، رب تندرستی دے، ہاں، خداوند کریم۔ ہاں جی، ہاں جی۔ اللہ بھلا ہووے۔ ہاں۔